من الشيطان الرجيم ولله الأسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه سيجزون بما كانوا يعملون واجب سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے، جس مقام ذی شان میں اس وقت تلاوت کیتا ہے، یہ مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا نوواں سپارے دا رکوع 12واں، سورت دا نام سورہ الاعراف، سورت دا رکوع 22واں۔ بحیثیت ایک مسلمان ہر بندے دا اے ایمان کامل اور یقین محکم ہونا چاہیے کہ زمین و آسمان دا بنانے والا اور اس جہان رنگ و بو دا نظام چلانے والا اور ایک ہی ذات جدا نام اللہ ہے۔ ہمیشہ تو ہمیشہ انہیں رہنا، او دی ابتدا کوئی نہیں، او دی انتہا کوئی نہیں، او دا یوم ولادت کوئی نہیں، او دا یوم وفات کوئی نہیں۔ اس رب العالمین دے قرآن پاک دا اگر بغور مطالعہ کریے اور پیارے پیغمبر علیہ السلام دے فرامین دا مطالعہ کریے تو پتہ چلتا ہے کہ قرآن پاک دے اندر بہت سارے صفاتی نام نے رب العالمین دے،
ذاتی نام جس طرح نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بہت سارے صفاتی نام نے، شاہد بھی نے، مبشر بھی نے، بشیر بھی نے، نذیر بھی نے، مزمل بھی نے، مدثر بھی نے، بہت سارے صفاتی نام نبی علیہ الصلوۃ والسلام دے نے، اور دو ذاتی نام نے نبی پاک دے، ایک محمد تے ایک احمد صلی اللہ علیہ وسلم۔ اسی طرح اللہ ذوالجلال والاکرام دے صفاتی نام بہت زیادہ نے۔ بعض نے تے کہا کہ 99 ذاتی صفاتی نام رب العالمین دے نے، حالاں صرف 99 نہیں معروف ہے وے، اور انہاں دی فضیلت نبی علیہ السلام نے بیان فرمائی ہے، ورنہ صرف 99 نام نہیں اللہ دے نام تے بہت زیادہ نے۔ کئی ایسے نے جنہاں دا سانو پتہ ہے، جنہاں دا ذکر قرآن اندر ہے، حدیث پاک اندر ہے، اور کئی ایسے نے کہ جنہاں دا سانو علم ہی نہیں۔ بہت زیادہ اللہ ذوالجلال والاکرام دے صفاتی نام نے، ذاتی نام اللہ اور صفاتی نام بہت زیادہ نے۔ میں چاہنا آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر اللہ ذوالجلال والاکرام دے صفاتی نامہ دا تذکرہ اور انہاں دی فضیلت دے حوالے نال کچھ باتاں تہاڈی خدمت دی اندر پیش کراں۔ ذرا اللہ دے قرآن دے الفاظ تے اگر غور کریے تو رب العالمین نے قرآن پاک دے اندر اپنے صفاتی نامہ دا کئی جگہ تے ذکر فرمایا۔ مثال دے طور تے سپارہ 28 ہے تے سورت دا نام ہے سورہ حشر۔ رب العالمین فرما رہے نے کون ذات ہے؟ اللہ ذوالجلال فرمان دینے هو اللہ الذی لا الہ الا هو اللہ، صفاتی نام اللہ دے، هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادت هو الرحمن الرحیم هو اللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ اما یشرکون هو اللہ الخالق البارئ المصور هو اللہ الخالق البارئ المصور لہ الاسماء الحسنى یسبح لہ ما فی السماوات والارض وہو العزیز اللہ ذوالجلال والاکرام دے صفاتی نام، او خالق بھی ہے، او مالک بھی ہے، او مصور بھی ہے، او رحمان بھی ہے، او رحیم بھی ہے، بہت سارے صفاتی نام۔ اور رب العالمین نے خود اعلان فرمایا، اللہ ذوالجلال فرمان دینے سونیو اپنی زبان نبوتوں اعلان فرما دیو وَلِلَّهِ الْأَسْمَاءُ الحسنى، اللہ دے سارے نام ہی بڑے سونے،
رب دے سارے نام ہی بڑے سونے نے۔ اور میں قربان جاں کہا کرنا کہ سیدنا حضرت موسیٰ علیہ السلام جدو رب العالمین نال محو گفتگو ہوندے، اللہ ذوالجلال والاکرام نال گفتگو فرمان دے، گلا باتاں کر دے، تے کر دیا نا ایک دن پیار تے محبت نے جوش ماریا، تے رب العالمین دے سامنے عرض کر دے نے، فرمان دے نے رب آرنی انظر الیک، رب آرنی انظر الیک، اللہ جی میں تو انہوں ویکھنا چاہنا ہوں، میں تو آڈا دیدار کرنا چاہنا ہوں، اللہ جی میں تو آڈی زیارت کرنا چاہنا ہوں۔ اور میں تے سوچ رہے آسان جناب موسیٰ علیہ السلام نے کیوں یہ سوال کیتا ہے؟ اے بڑی بڑی گل سی کہ رب العالمین نے براہ راست حضرت موسیٰ علیہ السلام نہ بغیر کسی واسطے دے براہ راست گفتگو فرمائی، اے بڑی وڈی گل ہے۔ اس دے باوجود جناب موسیٰ فرما رہے ہیں رب آرنی انظر الیک، اللہ جی میں تو انہوں ویکھنا چاہنا ماں۔ کیوں آکھیا؟ سوچیا ہوئے گا جس میرے رب دی آواز ایڈی پیاری ہے، میرا رب آپ کڈا پیارا ہوئے گا، جدی آواز ایڈی سونی ہے، میرا داتا آپ کڈا سونا ہوئے گا، جدی آواز ایڈی خوبصورت ہے، میرا رب آپ کڈا خوبصورت ہوئے گا۔ اسے واسطے جناب موسیٰ نے عرض کی تھی اللہ جی میں تو انہوں ویکھنا چاہنا ہوں۔ ایتھے فرمایا وَلِلَّهِ الْأَسْمَاءُ الْحُسْنَى، اللہ ذوالجلال دے نام سارے ہی بڑے اعلیٰ نے، سارے ہی بڑے پاکیزہ نے، سارے ہی بڑے خوبصورت خوب رو نے، فَادْعُوهُ بِهَا، انہوں جدوں پکارنا او دے ناماں نال پکاریا کرو، او دے ناماں دا انہوں وسیلہ دیا کرو، آکھیا کرو دعا کرو لگو نا تے زبان تو آکھیا کرو یا حنان یا منان یا ذل جلال والاکرام، جنہیں او دے نام بہتے لے کے او دے کولوں دعا کرو گے اللہ انہیں جلدی قبول فرما لیں گے۔ اور ویسے بھی نبی علیہ السلام دا بڑا پیارا فرمان ہے گرامی، آمینہ دے لال علیہ السلام نے فرمایا رب العالمین دے جس بندے نے 99 نام یاد کر لے، ہے بہت زیادہ نے صفاتی نام، لیکن اونا بہت زیادہ ناموں دے وچوں جس بندے نے 99 نام اللہ دے زبانی یاد کر لے، اللہ اس بندے نو جنت عطا فرما دیں گے۔ کنہ کو جیسی یاد کر لینے ساڑی نسل نو، ساڑے بچے، ساڑے نوجوان، انہاں نو گانیاں دیاں جناب کلوਆਂ دے حساب نال سب کچھ یاد ہے، گانے یاد نے، ربائیاں یاد نے، شاعراں دے اشعار یاد نے، تے جے تھوڑی جی ہمت کیتی جائے، تھوڑا جا حوصلہ کیتا جائے اور توجہ کیتی جائے تے اللہ دے 99 نام یاد کر لے، جدو او دے 99 نام یاد کر لیں تے پھر ایک ایک تے غور کر کہ ایک ایک دا معنی کی ہے، ایک ایک دا ترجمہ کی ہے، سبحان اللہ، انہوں رب بھی کہیں دینے، انہوں رب بھی کہیں دینے، اور رب دا معنی قرآن پاک دے اندر کئی مقامات اللہ
جلال نے ان الفاظ نو استعمال فرمایا اور انبیاء علیہم السلام نے اللہ ذوالجلال دے سامنے جدوں انہوں بلایا، جدوں انہوں پکاریا، لفظ رب دے نال پکاریا، اللہ ذوالجلال دے پیارے نبیاں نے کئی مقامات قرآن نے او دا تذکرہ فرمایا۔ سیدنا جناب آدم علیہ السلام دی ذات گرامی اللہ ذوالجلال نے جنت چوں نکال کے ماں جینوں تے بابا جینوں زمین دی طرف بھیجیا تے آپ ہی ول دسیا، آپ ہی طریقہ تے سلیقہ دسیا۔ اے میرے پیارے جدو مینوں بلانا ہوئے، جدو مینوں پکارنا ہوئے، کی آکھنا ہے؟ ربنا ظلمنا۔ رب دا معنی پالن ہار، رب دا معنی تیریاں لوڑاں پوریاں کرنے والا، رب دا معنی تینوں روزی عطا کرنے والا، رب دا معنی تینوں رزق عطا کرنے والا۔ رب پورے قرآن دے اندر ہو رہی ہے، رب دا معنی تینوں پالن والا۔ ویکھ لے بندیا کدی غور تے کرنا، آج بڑھا ہو گیا کھا کھا کے او دیاں نعمتاں، بڑھا ہو گیا پہن کے تے پی پی کے او دیاں نعمتاں، تے کملے تینوں مالک دا نال تعلق جوڑن دا ہی وال نہیں آیا۔ ایک اللہ والے کو لو پوچھیا نہ کسے نے، سناؤ دی کی حال ہے؟ انہیں آکھیا او دیاں نعمتاں کھا کھا کے دند کس گیا نے، برو دا شکر نہیں ادا ہوندا۔ نعمتاں کھا کھا کے ون سونیاں تے یا ڈکار مار کے اٹھ جانا، کدی تینوں مالک دی تعریف کرن دی بھی توفیق نہیں ملے۔ مرغے تے چرگے تے بٹیرے کھا کھا کے تے اپنیاں مجلساں محفلاں چ ہر طرح دیاں گلاں کر کے اٹھ جانا، تینوں کدی توفیق نہیں ہوئے تیری زبان تو کتے مالک دی تعریف دے چاند کلمے ہی نکل جان۔ اس واسطے رب نال تعلق ایک ایک رب دے نام دے غور کریے۔ ربنا ظلمنا، جناب آدم علیہ السلام اپنے مالک نو اینا لفظاں نال پکاریا، ربنا ظلمنا۔ بڑھا ہو گیا تے کھانو رزق میرا رب دے رہا، اجے جوان سے جوانا نو رزق میرا رب دے رہا، اجے ٹورن جوگا نہیں سے ہویا تے رزق تینو رب نے بندو بست فرمایا، اجے بین جوگا ہی نہیں سے رزق تینو رب دے رہا، اوے اجے تے دنیا تے آئے ہی نہیں سے تے تیرے ماں دے پیٹ دے بند کارخانے دے اندر اللہ ذوالجلال والاکرام تیری روزی دا آپ انتظام فرما رہے۔ اور بڑی پیاری گل صاحب دل نے کی تھی، اے بطن ماں دے اندر بھی مہمانی تیری، کدی کلا بہ کے غور تے کر سوچتے سے، بطن ماں دے اندر بھی مہمانی تیری، کنے دس کیتی نگہبانی تیری، کنے تینوں اوتھے، کنے تینوں او کملیا انسانا، کنے تینوں اوتھے رزق سی پہنچایا، ہنیروں باہر سلامت لے آیا، کہ دے حکم دینا دس جیندہ رہوں، کہ دے حکم دینا دس جیندہ رہوں، جدوں دند نہیں سن تے دودھ پیندہ رہوں، کنے تینوں رڑنا تے ٹرنا سکھایا، کنے تینوں رڑنا تے ٹرنا سکھایا، کنے تینوں بولن دا ول سی سکھایا، کنے تینوں چھوٹیوں وڈا بنایا، تو احسان او دے دا کی مل پایا۔ او دی ایک ایک نعمت اگر
اور کیتا جائے۔ اللہ ذوالجلال نے ہاتھ دیتے نے، پیر چلن واسطے عطا فرمائے نے، ویکھن نو رب العالمین نے اکھاں عطا فرمائیاں، سنن نو کنا دے دو سپیکر تے آلے عطا فرمائے نے۔ قدرت والو ہو جائے ایک اکھ کانی، کٹھی ہو کے آ جائے دنیا دی ٹانی، تے دنیا دے ولیاں دا لگ جاوے میلا، گرو سارے آ جان ہر گور چیلا، سارے زور لاون، سارے زور لاون، اکیلا اکیلا کدی بن سکے گا نہ ایک آنکھ دا ڈیلا، جے نکلی ڈیلا کوئی بناوی لوے گا، او ویکھن تو بالکل بیکاری روے گا، بناون والا پھر بھی قیمت لوے گا۔ تے آئی اگلی گل سوچن والی، جنہیں تینوں مفت وچ اے سب کچھ عطایا، بازو ٹوٹ جائے نا، بازو خدا نہ خواستہ لت ٹوٹ جائے، بازو فریکچر ہو جائے، بڑے ڈاکٹر صاحب نے، بڑے سیانے نے جی، بڑے فلانی تھو پڑھ کے آنے، فلانی تھو پڑھ کے آئے نے، اینے لاکھ روپیہ انہاں آپریشن کرن دا لیا ہے، تے مریض جا کے آندہ ڈاکٹر صاحب کو فرق نہیں پہن دیا، درد ہوں دیئے، وزن نہیں چکیا جاندہ، انہیں ہے پھر اصل والی تے گال نہیں نا، اصل والی تے گال نہیں نا، پھر وہ گال تے نہیں، جیڑیاں طاقتاں رب نے بھریاں نے دنیا دی کوئی طاقت انہاں دا بدل نہیں۔ جنہیں تینوں مفت وچ، جنہیں مینوں مفت وچ اے سب کچھ عطایا، تو احسان او دے دا کی مول پایا، کدی خیال ہی نہیں۔ آؤ ذرا غور فرمانا، اللہ ذوالجلال والاکرام فرماندے نے پکارو مینوں، پہلا مسئلہ تے اے سمجھ لو، جدوں پکارنا جدوں آواز دینی ہے، دکھ وچ ہوئے تے تاں بھی، سکھ وچ ہوئے تے تاں بھی، امیری وچ ہوئے تے تاں بھی، فقیری وچ ہوئے تے تاں بھی، کاموں کی والیوں جدوں سوکھے دن ہون اودوں او دے نال رابطہ پکا رکھیا کرو، خدا نہ خواستہ اوکھے دن آن تے پھر بلاندے شرم محسوس نہ ہوئے، ویسے تے وہ سن دے نا ہر حال دے اندر، پر جدوں سوکھے دن ہون ادوں دن رابطہ رکھیا کر، خدا نہ خواستہ مشکل دن آ جان تے پھر بندے نو دا دروازہ کھڑکان دیا شرم محسوس نہ ہوئے۔ اللہ فرمان دے نے بلاؤ مینوں، پکارو مینوں، وَلِلَّهِ الْأَسْمَاءُ الْحُسْنَى، سارے رب دے نام بڑے پیارے نے، سارے نام ہی بڑے خوبصورت نے، فَادْعُوهُ بِهَا، اللہ ذوالجلال نو اینا ناماں نال پکاریا کرو۔ تے اگلی وَذَرُوا الَّذِينَ يُلْحِدُونَ فِي أَسْمَائِهِ، کئی ایسے بد نصیب نے انہوں نے رب العالمین دے ناماں دا انکار کر چھڑیا، ناماں دا انکار کر چھڑیا، او من دے ہی نہیں رحمان بھی کوئی ذات ہے وے، او من دے ہی نہیں رب بھی کوئی ذات ہے وے، بلکہ قرآن پاک دے ایک اور مقام تے اللہ ذوالجلال کرام نے اپنے محبوب علیہ السلام نو اس بات دا آرڈر تے اعلان فرمایا، اللہ فرماندے نے کذالک ارسلناک فی امت قد خلت من قبلها لتتلو علیہم الذی اوحینا الیک وهم یکفرون بالرحمن قل
हुवा रब्बी ला इलाहा इल्ला हु अलैहि तवक्कलतु व इलैहि मताब। ए मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम, कज़ालिका अर्सलनाका फी उम्मतिन कद खलत मिन क़ब्लिहा, तुहाडे तो पहले जड़ियां उम्मतां कई गुजर चुकियां ने। फरमाया उममुल ततलुवा अलैहिमुल्लज़ी औहैना इलैका, महबूब असां तुहाडी तरफ वही फरमाए ते इन्हां कई नसीब बद नसीबां चो ऐसे भी ने वहुम यकफुरून बिर्रहमान, उन्हां सिरे तो रहमान दी जात नू मनन तो इनकार कर दिता। यानी रब्बुल आलमीन दा नाम जेड़ा भी होवे, पहली गल अल्लाह दे सारे ही नाम सोने ने, अल्लाह दे सारे नाम ही पकीज़ा ने, सारे ही खूबसूरत ने। वलिल्लाहिल अस्माउल हुस्ना, जदों भी ते जेड़े नाम नाल भी ओनू पुकारो, बल्कि लफ्ज़े रब जेड़ा ना, एक जगह कुरान पाक दे अंदर ना रब्बुल आलमीन ने बतौरे खास साड़ियां करतूतां वेख के ना ते एक जगह फरमाया या अय्युहल इंसान मा गर्रका बिरब्बिकल करीम। और बंदिया केड़ी शै ने तैनू तेरे रब वालों धोखे च पा दिता है। मां गर्रका बिरब्बिकल करीम, तैनू पता नहीं तेरा रब कौन है। अल्लज़ी खलक़का फसव्वाका फअदलक फी अय्यि सूरतिन मा शाअ रक्कबक कल्ला बल तुकज़्ज़िबूना बिद्दीन व इन्ना अलैकुम लहाफ़िज़ीन। केड़ी शाह ने तैनू रब वालों धोखे च पा दिता। तू आया नहीं से दुनिया ते, रिज़क असां तैनू अता फरमाया, तू जरा टुरन फिरन लग पिया, रिज़क फिर भी असी देंदे रह। हुण जरा सियाना हो गया, भजन नसन लग पिया, कोई 20 22 24 सालां दा हो गया ते हुण दुकान ते बैठा ते आंदा घट ना तोलीए ते बालां नू कित्थों पालीए। कपड़ा गज दी बजा 3 पा ना देइए ते बालां नू कित्थों पालीए। जीम जदों से मां दे पेट अंदर, क्यों नहीं हो सोचदा। जीम जदों से मां दे पेट अंदर, दस खां कौन सी रिज़क अतान वाला। हुन होया जवान ते आख नाए, मैं बड़ा बहादुर कमान वाला। ना कर मान रहमान थी डरदा, ना कर मान रहमान थी डरदा। मते आ जाए वक्त मंग खान वाला। हुण के घट ना तोला, धोखा ना करा, फराड ना करा, झूठ ना बोला ते बाला दर पेट कित्थों पाला। और जेड़ा तैनू पालदा पिया तेरे बाला नू पालन वाला भी ओहो ही रब्बुल आलमीन है।
اللہ ذوالجلال فرماندے نے ما غرک بربک الکریم، زمیندار ہے پیلیاں چ گیا، فصل بیجیے، حال وائے نے، کنک بیجیے، مونجی لگائیے تے اپنیاں پیلیاں دے وٹاں بنیاں تے جا کے دکان پائیے تے دکان تے جا کے ویندہ گاہک بڑے آئے نے، فیکٹری لائیے تے چال پئیے، اے دیاں جناب تمہاں بڑیاں پہ گئیاں نے، لوکاں کھیا بڑی گل ہے یار، فیکٹری چل پئیے، کارخانہ چل پیا، دکان پائیا تے چند دنوں چ چل پئیے، گاہک بڑے نے۔ انہیں آکھیا اینے لاکھ روپیہ میں ایڈورٹائز تے لا دیتا ہے، اینے لاکھ روپیہ میں اشتہاراں تے لا دیتا ہے، اینے لاکھ روپیہ میں فلانی تشہیر تے لا دیتا ہے۔ عرشاں تو آواز ہوندی ہوئے پاپیا سانو وچوں ہی کڈ چھڑے آئی، تشہیر دے اشتہار دے تینوں یاد رہ گا، تینوں سارے پیسے تیلے یاد رہ گا، اینے تشہیر تے لائے نہیں تے سانو رحمت والے عرش والے رب نو وچوں ہی کڈ چھڑے آئے۔ زمیندار اپنی فصل نو پھیرا مار دے پیا تے بڑا جناب خوش ہو رہا، نال ملازم نال نوکر، واندہ چوری جی بڑا بھلے بھلے بڑی یاد کا گندم ہوئی ہے، بڑی یاد کا مونجی ہوئی ہے، اور آکھیا اینی آراں تے میں سواگا ماریا، اینے تے میں حلوہ چھڑے نے، اینا تے میں اتے کھاد دا خرچہ کر چھڑے ہے، اجے بھی نہیں سی ہونی۔ اللہ فرمان دے نے بدبختہ سانو وچوں ہی کڈ چھڑے، تینوں پتہ ہی نہیں تیری پکی فصل تے گڑا پا کے تباہ کر دیاں تے مینوں پوچھن والا ہی کوئی نہیں۔ ساڑھے کول کیڑی ہون تک اسی کھانو تینوں دین دے رہے ہیں، جمن تو بھی پہلا تے جمن تو بعد اسی عطا کر دے رہے ہیں، تے آج سانو پولی گئے ہیں ما غرکا، آج جا کے کسے قبر تے سر چکا کے بہ گئے ہیں، آج کسے مولوی نو آنا ہے کرنی والا، آج کسے شیخ نو آنا ہے مشکل کشائے، آج کسے حضرت صاحب نو آنا ہے حاجت روائے، اور بے نصیبہ ساڑھے خزانے اچھ کیڑی کمی ویکھیا، ساڑھے خزانے اچھ کیڑی تھوڑ ویکھیا، ماں رب شکوا کر رہے نے بندے نال، ما غرکا بربک الکریم، کیڑی شاہ نے تینوں ساڑھے والوں دھوکے چ پا دیتا ہے۔ مسئلہ ایک سمجھ لو، اپنے مالک نو پکاریا کرو او دے نامانا، مشکل پہ جائے دکھ آ جائے مصیبت آ جائے، اے دروازہ اپنے مالک تے خالق دا کھٹ کھٹایا کرو، اور او دے کولو جڑے دعا دے انداز تے سوال نے نا انہاں نو ذرا سامنے رکھیا کرو۔ ایک دن مسجد نبوی دے اندر میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے، آن والا ایک بندہ آیا، نماز تو فارغ ہویا تے رب کولوں دعا کردہ پیا، اللہم انی اسألک بے انکا انت اللہ لا الہ الا انت الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اینا لفظاں دعا کردہ تے نبی پاک علیہ السلام فرمان دینے انہیں اسم اعظم نال رب کولوں دعا کیتی ہے، تے جدو بندہ انج رب کولوں دعا کرے اللہ اپنے بندے دی دعا نو ضرور قبول فرما لیندے نے۔ اس میں جڑا لا الہ الا اللہ نا، اس میں اعظم اے دے اندر علماء نے کیا الف لام میم اللہ لا الہ الا ہو، جدو دعا کرو اینا لفظانو وچ ضرور شامل کرو، چونکہ اینو اس میں اعظم آکھیا گیا،
تے جدوں اسم اعظم نال دعا کرو گے اللہ اپنی رحمت نال قبول فرما لیں گے، کیونکہ اس واسطے کہ اللہ ذوالجلال والاکرام نو او دے پیاریاں نے نبیاں نے بھی جدوں پکاریا لفظ رب نال پکاریا، جناب آدم علیہ السلام نے اپنے مالک دے خالق نو کہہ رہے نے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جناب آدم نے انہا لفظانا رب نو پکاریا، اللہ نے جناب آدم علیہ السلام نو او جڑا چھنیا ہویا جنت سی اللہ نے دوبارہ عطا فرما دیتا ہے۔ ایک بدوی نا پینڈو بندہ دوروں کسے پینڈ چو آیا، نبی علیہ السلام نو آ کے کہنے لگا حضرت منو کوئی وظیفہ ہی دسو، خیر والے کلمات دسو، میں وہ لفظ پڑھدا رواں کراں، ہمیشہ ہی کراں او دیتے۔ اور تو انہوں پتا ہے نبی علیہ السلام نے فرمایا بے شک عمل تھوڑا کرو لیکن ہمیشہ کرو، اے نہیں بھی ایک رات ساری رات نفل پڑھ دیا گزار دیتی ہے اگو سارا سال سو کے گزار چھڑی، تھوڑا کر لو ہمیشگی والا کرو۔ نبی علیہ السلام دیکھو کہنے لگے حضرت منو کوئی خیر والے پلائی والے کلمے ارشاد فرماؤ۔ ہن ساڑی سوچ کی ہے سانو کسی حضرت صاحب نال مولانا صاحب شیخ صاحب نال ملاقات دا موقع مل جائے، کسی اللہ دے ولی نال ملاقات دا شرف مل جائے تے ساڑا سب تو پہلا انہیں ہے جی مولوی جی کوئی انج دا تویز کرو نال دے دی دکان دا تھڑا ہی کوئی نہ چڑھے جیڑا آئے میرے والا ہے۔ تے حضرت صاحب نے بھی چپ کر کے لکھ دیتا ہے، دا مطلب ہے بھی حضرت صاحب دے دم اندر اینی طاقت ہے بھی رب تے تینوں رزق نہیں دینا چاہتا تے مولوی صاحب نے تکے نال ادھروں گاہ کھچ کے تیری دکان چ پا دیتے نے۔ عقیدہ بنا لو۔ اور نبی علیہ السلام ہر نماز دے بعد اے وظیفہ پڑھیا کر دے، امت نو یاد کروان دے، اللہم لا مانع، عقیدہ بنا لو، اللہم لا مانع لما آتیتا ولا معطی لما منعتا ولا ینفع ذل جد منک الجد۔ نبی علیہ السلام فرمایا کر دے لا مانع، آج عقیدہ لا مانع، دعا کرو اللہ سانو بھی اے دیتے استقامت عطا فرما دے۔ لا مانع لما آتیتا، کوئی نہیں روک سکدا جنوں رب دین تے آ جائے۔ اے سوچ بنا لو، عقیدہ بنا لو۔ لا مانع لما آتیتا ولا معطی لما منعتا، جے ادھروں ڈکا لگ گیا تے سارا جگ رل کے بھی دے سکدا۔ فلانے نے دکان بن چھڑی ہے، فلانے نے کاروبار بن چھڑے ہے، فلانے نے فیکٹری بن چھڑی ہے، فلانے نے رشتے تے اولاد بن چھڑی ہے، کوئی نہیں بن سکدا۔ یہ سارا اختیار نہ کسی حضرت صاحب، نہ کسی شیخ صاحب، نہ کسی مولانا نہ کسی مفتی صاحب، کسی دا اختیار نہیں، اختیار ہے تے کلے کائنات دے رب دا اختیار۔ اور اونا لوگ ساڑی سوچ ستی سوچ، مال آ جائے، دولت آ جائے، شہرت آ جائے، عہدہ آ جائے، اقتدار آ جائے، اور اونا دی سوچ سبحان اللہ حضور
کوئی کلمے ہی ایسے دسو جہے میں ہر ویلے پڑھتا رہا. تو ہن سن لو. آمینہ دے لال علیہ السلام فرماندے نے انج نا او دا ہاتھ نبی پاک نے اپنے مبارک ہاتھ وچ پھڑیا. ساڈا تے ہاتھ کسے بزرگ آدمی نال نیک اللہ والے نال لگ جائے ملنا بڑی سعادت ہے. تے اسی انہوں ہی سنبھال کے رکھنے ہیں. جی فلانے حضرت صاحب دے ہاتھ نہ میرا ہاتھ لگا. انہاں دی قسمت دے کیا کہنے جنہاں دے ہاتھ مدینے والی سرکار دے ہاتھاں وچ آ. جو دا ہاتھ نبی پاک نے اپنے مبارک ہاتھ پھڑے ہیں تے آپ فرماندے نے کل سبحان اللہ. نکے نکے وظیفے نے یاد کرنے والے جی. قل سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ. پینڈو بندہ سی سادہ لوگ تے انج نا اپنی انگلاں تے شمار کردا پیا سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ سن کے یاد کر کے چلا گیا. تھوڑی دیر بعد پھر واپس آیا. حضور سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ یہ دا معنی ہے اللہ پاک ہے. سبحان اللہ دا معنی ہے اللہ پاک ہے. الحمدللہ دا معنی ہے ساریاں تعریفاں اللہ واسطے. لا الہ الا اللہ دا معنی ہے اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں. تے اللہ اکبر دا معنی ہے اللہ سب نالو وڈا. حضور یہ تے سارا کچھ اللہ واسطے ہو گیا تے مینوں وچوں کی لبا جائے. آہا حضور مینوں وچوں کی لبا. ہن گل اگلی بھی نوٹ کرنے والا. ایتھے کسے نو رب 4 ٹکے دے دے تے منہ نہیں سیدھا کردا. ماڑا بندہ غریب آدمی سلام لیندا ہاتھ ادھر ہے تے منہ ادھر ہے تے جیڑا چج نہ تیرے نال سلام نہیں لیندا تیری گل سنے گا. او بادشاہاں دا بادشاہ ہے. او امیراں دی بھی سندا ہے تے فقیراں دی بھی سندا ہے. آمینہ دے لال علیہ السلام فرماندے نے گل سن لے. تو جدوں آکھیں گا سبحان اللہ اللہ فرمان گے سچ آکھے آئی میں واقعی پاک. تو آکھیں گا الحمدللہ اللہ تینوں جواب دیں گے سچ آکھے سچ آکھے ساریاں تعریفاں میرے واسطے نے. تو آکھیں گا لا الہ الا اللہ اللہ فرمان گے صحیح کہن دیا میرے علاوہ عبادت دے لائق کوئی نہیں. تو آکھیں گا اللہ اکبر اللہ تینوں جواب دیں گے صحیح کہہ رہے ہیں واقعی میں سب نالوں وڈا ہاں. تے ہن لگ دے ہتھی نا اگوں اے کہہ کی اللہم اغفر لی یا اللہ میں نو بخش دے. تے او جڑی پچھلی چین چل دی آ رہی ہے نا میں ہی پاک ہاں میری عبادت ہے میں ہی مشکل کشا ہاں میں ہی وڈا ہاں ایک ایک گل دا جواب دے رہے نے. تے ہن جدوں آکھیں گا اللہم اغفر لی اللہ مینوں بخش دے تے اللہ فرمان گے جا میں تینوں بخش دیتا ہے. تو آکھیں گا اللہم ارحمنی اللہ میرے تے رحم فرما دے. اللہ فرمان گے جا میں تیرے تے رحم کر دیتا. تو آکھیں گا اللہم ارزقنی اللہ مینوں رزق عطا فرما دے. اللہ فرمان گے جا میں تینوں رزق عطا فرمایا. ہن اندازہ کرو ہاں بخشش بھی لب گئی رحمت بھی لب گئی رزق بھی لب گیا. جے ایمان پکا ہویا تے انشاءاللہ کل رب دا جنت بھی لب جائے گا. دعا کرو ہاں اللہ سانو سارے انو اپنے جنت دا حقدار بنا دے.
میرے پاک پیغمبر علیہ السلام نے اے وظیفے بیان فرمائے، اور میں قربان جاواں جے گل اللہ دے نبیاں دی کیتی جائے، سیدنا جناب موسیٰ علیہ السلام اپنے مالک تے خالق دے سامنے پتہ جے جدوں آپ تشریف لا گیا مصر تو نکلے تے کئی دن دا مسلسل پیدل سفر فرما کے آپ مدین دے علاقے دے اندر پہنچ جاندے نے۔ اجے اعلان نبوت نہیں فرمایا، اجے اللہ نے کلاہ نبوت نہ سرفراز نہیں فرمایا، جناب موسیٰ علیہ السلام تشریف لے آ رہے ہیں، لمبا سفر ہے اور کلے سفر دیاں صحبتاں برداشت کر دے آ رہے ہیں۔ اللہ ذوالجلال دے قرآن نے بڑا پیارا نقشہ کھچیا، فرمایا وَلَمَّا وَرَدَ مَاءَ مَدْيَنَ وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْقُونَ وَوَجَدَ من دونهم امرأتين تذودان قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرعاء وأبونا شيخ كبير فسقى لهم ثم تولى إلى الظل وقال رب إني لما أنزلت إلي من خير فقير۔ جناب موسیٰ علیہ السلام آپ تشریف لے آ رہے ہیں تے آپ مدین دے کھوہ تے جدو پہنچے نا، اللہ ذوالجلال دیاں مرضیاں آپ مدین دے کھوہ تے پہنچے تے عجیب جا منظر ویندے نے، کچھ لوگ اپنے جانورانو پانی پلاندے تے اپنے جانوراں دا خیال کر کے کھڑے نے۔ ایدنا ایک پاسے دو جوان بچیاں اپنے جانوراں اپنیاں بکریاں نو الگ تھلگ لا کے کھڑیاں نے، شرم و حیا دی وجہ تو اپنے چہرے کپڑیاں نال چھپائے نے، تے جناب موسیٰ علیہ السلام نے ویکھیا تے آپ رہ نہ سکے، خیر خائی دا انداز جناب موسیٰ علیہ السلام تشریف لاگا، قرآن اندہ قال ما خطبکما قالتا لا نسقی حتی یصدر الرعاء۔ آپ تشریف لاگا فرماندے نے نہیں میریو پہنوں گل کیے، اول تے توانوں ایتھے آنا ہی نہیں سی چاہیدا، تو آڈا بکریاں چارن واسطے باپ ہوندہ یا تو آڈا کوئی ویر ہوندہ، ہن جے آئی گئیاں دے لوگ اپنے جانورانوں پانی پلا رہیاں نے، تے سارے لوگ اپنے کام دے اندر مشغول نے، تو اسی الگ تھلگ کھڑیاں دے اپنے جانورانوں لے کے اپنیاں بکریانوں لے کے الگ کھڑیاں دے۔ پہلی گل تے اے وے آئیاں کیوں، تے دوجی گل لے وے جے آئی گئیاں جے تے پانی کیوں نہیں پلاندیاں، اکھاں ڈول پئیاں تے دل پھس پئیندہ، آندیاں نے وے مسافرہ ویرا کی پوچھنا، اللہ نے ویر تے سانوں دیتا ہی کوئی نہیں، اللہ نے ویر تے سانوں دیتا ہی کوئی نہیں، ابا جی عمروں وڈیرے ہو گیا نے، اکھاں دی بنائی کمزور ہو گئی ہے، ابا جی جنگلیں چا آ نہیں سکتے تے سانوں حالات دیاں مجبوریاں نے جنگلاں وچ آن تے مجبور کر دیتا ہے۔ جناب موسیٰ علیہ السلام نے گلاں سنیاں تے دل نرم، نبی دا دل تے ویسے ہی بڑا پاکیزہ ہوندا، او برتن جیڑا کئی بندے رل کے نکال دینے، یا او پتھر جیڑا کئی بندے مل کے اٹھان دینے، اس پتھر نو سائیڈ تے کیتا، آپ جناب موسیٰ نے کلیا نہیں پانی نکالیا، اینا بکریاں نو بھی پلایا تے بچیاں نو بھی
پانی پلا کے فارغ ہوئے، آپ ایک الگ جگہ درخت دے نیچے جا کے بہ گئے، بچیاں نو روانہ کر دیتا تے آپ درخت دے تھلے آ کے تاراں رب نال جوڑ لیاں، تاراں اپنے رب نال جوڑ لیا نے تے اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا، جناب موسیٰ علیہ السلام رب العالمین نو کہہ رہے نے رب انی لما انزلت الی من خیر فقیر، رب نو جیڑے نام نال پکارو، خالق کہہ کے بلاؤ، مالک کہہ کے بلاؤ، رزاق کہہ کے بلاؤ، انو جنہ لفظاں نال بھی بلاؤ، اللہ دے سارے نام ہی بڑے پیارے نے تے جناب موسیٰ علیہ السلام ایس لفظ نال تے ایس انداز نال پکار رہے نے رب انی، رب انی، رب دا مان پالنہار، رب دا مان پالنہار، تے موسیٰ علیہ السلام فرمان دے نے رب انی، اللہ جی بھوک لگیے تے میں تیرے دردہ سوالیاں، نبی سارے کدے درد سوالی نے، رب انی لما انزلت الی من خیر فقیر، اللہ بھوک لگیے، اللہ فرماندے نے پیاریا تسی صرف روٹی منگن دے ہو، میں تے روٹی پکان والی دا بندوبست کرن دیا ہوں۔ قرآن نے کیا بچیاں گئیاں نا، جناب شعیب بعض آندے نے اللہ دے نبی سن، بعض آندے نے نبی نہیں سن، کوئی اللہ دے نیک بندے سن، ولی سن، انہاں دا نام شعیب سی۔ 2 منٹ واسطے اگر اے مان لیا جائے کہ او شعیب علیہ السلام نبی نہیں سن، کوئی عام اللہ دا ولی سی، تے او دی عظمت دے کیا کہنے جدا ذکر رب دا قرآن کردا ہے، معمولی گل۔ ابا جی نال مشورہ ہویا بیٹیاں دا، تے ایک بیٹی کہنے لگی ابا جی مناسب سمجھو بندہ بڑا نیک ہے، طاقتور بھی ہے تے حیادار بھی بڑا، جیڑا برتن 10-12 بندے رال کے کڑ دے سن کھوچو بالٹی یا بوکا، وہ کلے نہیں کڑ لیا، ایڈا طاقتور سی۔ تے ابا جی اس کے باوجود طاقتور اینا سی تے او دی حالت کی سی، ابا جی جب تک ساڑے کور رہا ہے انہیں نظر چوکے ویکھیا بھی نہیں، ملازم رکھو، کارچ رکھو، دکان تے رکھو، فیکٹری چ رکھو، 2 چیزاں مد نظر رکھو، طاقتور بھی ہوئے، کام شم کرنا لا ہوئے، اور اس تو بھی بڑی کہ تیری عزت دا سانجا ہوئے، تیری بیٹی نو اپنی بیٹی سمجھن والا ہوئے، تیری ہمشیر نو اپنی ہمشیر سمجھن والا ہوئے، طاقتور تے ابا جی دیانت دار تے امانت دار حیادار بڑا سی، تے تھی تے اعتماد کننا ہے، فرمان لگے جا پھر جا انہوں بلا کے لیا، دعا کر اللہ ساڑیاں بیٹیاں نو اے حیا نصیب فرما۔ آج بازار دے اندر ننگے سر ننگے منہ گلے دوپٹہ ہونتے گلے تو بھی لتھ گیا اور پورا فیشن تے میک اپ کر کے ایک غیرت مند نوجوان نے پیچھے بیوی نو بٹھایا ننگے سر، پیچھے بہن نو بٹھایا ننگے سر، اور بڑا فخر محسوس کردا ہے کہ اسی بڑے ماڈرن لوگ ہیں،
پتا تے ادو لگنا ہے نا جدو رب دی عدالت دی اندر پیش ہونا ہے۔ اس بیوی دے اس بہن نے تیرا گریبان پکڑنا ہے کہ یا اللہ اس ظالم نے روٹی دا وعدہ کاٹا ہو جاندہ تے مار مار کے میریاں ہڈیاں توڑ دیندہ، تے اس ظالم نے مینوں پردہ کرن واسطے کدی آکھے ہی نہیں، نماز دی کدی دعوت نہیں دیتی۔ دعا کرو اللہ ساڑھے حال تے رحم و کرم فرما۔ ایڈی حیادار ٹر دیئے پئی مدین دے علاقے تے رب قرآن دیاں آیتاں بنا کے محمد مصطفیٰ تے نازل فرما رہا۔ فَجَاءَتُهُ إِحْدَاهُمَا تَمْشِي عَلَى اسْتِحْيَاءٍ فَجَاءَتُهُ إِحْدَاهُمَا ایک آ رہی ہے بیٹی، تمشی، چال کیسی ہے؟ تمشی علی استحیاء، حیا نال وقار نال، تے آکے موسیٰ علیہ السلام نو آندی ہے وے ویرا مسافرہ تینو میرے ابا جی بلاندے نے پہ، ان ابی یدعوکا لیجزیکا اجر ما سقیت لنا، فلما جاءہ وقص علیہ القصص قال لا تخف نجوت من القوم الظالمین۔ کیسی حیا نال آ رہی ہے، ایک دعا تھی ٹر دی آئی، اوپر طور شرم دے وے باپ میرا تینو سد بلاوے تے دیوے اجر کرم دے، تساں جو پانی راج پلایا دیوے او مزدوری، منہ تے کپڑا شرمو لکے او بولی سخن ضروری، موسیٰ اجر نہ لینا چاہوے پر بھوک نے بہت ستایا، اگے لگ توریو بی بی تے موسیٰ مگر صدایا، ایڈے مشکل ویلے جناب موسیٰ علیہ السلام نے اپنے اللہ نو پکاریا تے اینا لفظانا رب رب، اے میرے رب، انی لما انزلت الی من خیر فقیر، اللہ دی ذات نو او دے نامہ دا وسیلہ تے واسطہ دے کے او دے کولوں دعا کرو، سوال کرو۔ اللہ ذوالجلال والاکرام قادر نے اس بات تے کہ تیری ہر دعا نو شرف قبولیت عطا فرمان۔ اللہ کولو دعا ہے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم، وَنَحْنُ عَلَىٰ ذَلِكَ مِنَ الشَّاهِدِينَ وَالشَّاكِرِينَ وَالْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ۔